ایہہ ڈاٹ دی ویب سائٹ اے۔ ماسٹر دے کورس اسیں ویکھنے آں۔ کورس لینگویج اسیں انگلش سلیکٹ کیتی اے بس۔ ہن ایہہ میرے ہار دے جیہڑے نیلے دیلے نیں، جنہاں نے ایف اے کیتا اے، بی کام کیتا اے، آئی کام کیتا اے، ایم بی اے کیتا اے، بی بی اے کیتا اے، جنہاں زندگی چ کچھ نہیں کیتا، ایہہ اوہناں واسطے وے۔ جنہاں ہسٹری کیتی اے، لینگویج اینڈ کلچرل سٹڈیز، جنہاں نے ایم اے انگلش کیتا اے، جنہاں نے ہور کوئی کلچرل سٹڈیز گھٹیا قسم دیاں کیتیاں نیں، اوہناں واسطے وے۔ اچھا۔ انج جانا تسیں، تساں ماسٹر چوز کر لئے آ، اگوں تساں ویکھنا اے ہن۔ لا، اکنامکس، سوشل سائنس وی تساں چوز کر لئے آ۔ ہن جے تسیں بزنس یا اکنامکس دے سٹوڈنٹ او تے تہاڈے واسطے 374 کورس نیں، پولیٹیکل سائنس دے اتے 77 کورس نیں، ریجنل سٹڈیز اے، سوشل سائنس اے۔ ہن مثال اے، اسیں جانا اے پولیٹیکل سائنس، لا دے وی 30 کورس نیں۔ ہن ایہہ ساڈے سامنے 77 کورس آ جاندے نیں۔ فلٹر بڑے اچھے نیں ایہناں دے، تاکہ تہاڈے اگے بالکل تھوڑے کورس آ جان۔ ہن لا، ایگریکلچر اکنامکس، ایہہ وی اوہناں نے پولیٹیکل سائنس چ پائے آ۔ اچھا، ایگریکلچر ایکالوجی اینڈ سوسائٹیز، جنہاں فیصل آباد ایگریکلچر یونیورسٹی چ زندگی ضائع کیتی اے، اوہناں واسطے وے۔ پالیسی اینڈ ریگولیشن، اچھا، آرکو Joint Master Programme European Studies، مثال اسیں ایہہ کھول لینے آں کیونکہ ایہدی فیس زیرو اے۔ سب توں پہلاں اسیں جیہڑی شے ویکھنی اے، اوہ ویکھنی اے ریکوائرمنٹس۔ ایہہ اپنے اک علیحدہ رجسٹر بنا لو، کورس دا ناں لکھو، تھلے ریکوائرمنٹ لکھ لو۔ ریکوائرمنٹ کی اے؟ English language skill at a minimum B2 according to Common Framework۔ B2 دا مطلب ہوندا 6.5۔ اچھا، ایہناں نے کوئی نہیں منگی جرمن لینگویج سکل۔ ٹھیک اے۔ اوہناں نے کہیا کہ ریکوائرمنٹ ایہہ نیں کہ تسیں ایہہ ایہہ کورس جیہڑے نیں نا، ایہہ ایہہ چیزاں تے ایہہ اینے اینے کورس تسیں پڑھے ہون بیچلر چ۔ ایپلیکیشن کی اے؟ 15 اپریل لاسٹ ڈیٹ اے۔ Submit application to on line، مفت اپلائی اے۔ جدوں یونیورسٹی دی ویب سائٹ دتی ہوئے نا، اوہ مفت اپلائی ہوندا۔ جدوں یونی اسسٹ دی ہوئے کہ سبمٹ ایپلیکیشن ٹو یونی اسسٹ، اوہ 75 یورو لگدے نیں۔ تے تہانوں پتہ ساڈے پاکستان چ لوکاں نوں اینا غریب رکھیا گیا، اوہناں کول 75 یورو وی نہیں ہوندے۔ لیکن میں آکھاں گا ضائع کر لو یار، 75 یورو کتھوں اکٹھے کر کے، کیونکہ مستقبل دا سوال اے۔ 75 یورو تے دوجے کورس تے 30 یورو، فیر تیجے تے 30، فیر 30، 30، 30، 30، جنے کرو گے۔ کئی مفت کر لو اپلائی جیہڑے یونیورسٹی چ ہوندے نیں، کئی اوہدے تے کر لو یونی اسسٹ تے۔